سیدنا صدیق اکبر آپ دا والد آیا ہے، آندا کملی والے آ تیرے صحابی ابو بکر نے مینو تھپڑ مار دیتا ہے۔ میرے کملی والے ابو بکر نو فرماؤندے نے کی تئی باپ نو تھپڑ ماریا، عرض کردا لجپالا تلوار کوئی نہیں سی، نہیں تے سر ہی وڈ دینا سی، تلوار کوئی نہیں سی نہیں تے سر ہی وڈ دینا سی، تلوار کوئی نہیں سی نہیں تے سر ہی وڈ دینا سی۔ انہیں جناب دی گستاخی کیتی ہے، میں پیو ویکھدا یا تیری ذات ویکھدا؟ ایک شاعر سچ بولیا وے، آندا سونے یار اگے ایس ہس جے یار مٹاونا یاد نہیں پھر توڑ کس دیا تصویر پھر توڑ کس دیا تصویر تینوں درد پکاونا یاد نہیں۔ سلطان العارفین سرکار فرماؤندے نے عشق دی گل اول جیڑا یارا عقل تو دوری ہٹاوے جدو عشق تماچا لاوے لوگ اجانے او یارا متی دے وڑے پر عاشق مت نہ بھاوے۔ جنا صاحب آپ